ویلکم بیک ناظرین اساں گفتگو کرنے پیا سے موج دین دے نال اور موج دین نے جڑا گانا سنایا تہاڈی فرمائش دے اوتے اور اوندا رزلٹ کیا نکلے لالا ایک بھی قوم بھی ہے دا شعبہ بھی ہے تے کو وکیل آ دین اللہ انہیں بھی ہوں آ کے جج بحال تھی گئے جناب انہیں بھنگڑے پہنے جتھا دیکھو بھنگڑا ہی بھنگڑا بھنگڑا ہی بھنگڑا بھنگڑا ہی بھنگڑا نچدے ودے نا نچدے ودے دی گال کرو بھی نچدے ودے اوے بڑے چالاک لوگ ہوندے نا یہ سب سمجھدے نے کو پتہ ہے کہ خدا نہ خاص تھا آون والے دین دے وچ اگر وکالت دا شعبہ ماند پڑ ونجے تو روزگار تو چلتا رہے پیدا ہوئے وکیل تو شیطان نے کہا لو آج ہم بھی صاحب اولاد ہو گئے کیا مقصد ہے نا لالا جی میں گالے بنے ہوئے ہیں وکیل کوئی ایسا شعبہ نہیں ہے کہ زیادہ وہ بے ایمان ہیں اسے جیرے شعبے چ لگے ونجو ایک تو ایک واد بے ایمان بیٹھے لیکن کم از کم انہاں وکیلاں دے وچ تسا اے دیکھو کہ اتفاق ہے جیرے ویلے انہاں کو کال ہوندی اے کڈائیں تے کٹھے تھی ویندے کٹھے کیوں تھے دن لالا جی ساڈی عدلیہ دے وچ ضروری نہیں کہ ہر بندہ بے ایمان ہو ان دے وچ وڈے باضمیر لوگ شامل ہیں ਇਹ ਵਾਸਤੇ ਇਹ ਸਾਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਦੇ ਵਿੱਚ ਅਦਲਿਆ ਆਜ਼ਾਦ ਥਈ ਹੈ ਇਹ ਟਾਈਮ ਦੇ ਉੱਤੇ ਅਦਲਿਆ ਦਾ ਬੜਾ ਹੋਲਡ ਹੈ ਇਹ ਮੁਲਕ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਅਦਲਿਆ ਖਤਮ ਥੀ ਵੇ ਸੀ ਇਹ ਮੁਲਕ ਦਾ ਫਿਰ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਇਹ ਤਾਂ ਗੱਲ ਠੀਕ ਹੈ ਇਹ ਵਕੀਲਾਂ ਦੀ ਬੜੀ ਮਿਹਨਤ ਹੈ ਬੜੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਇਹ ਟਾਈਮ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜੀ ਅਦਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਅਦਲਿਆ ਦੇ ਵਿੱਚ ਲੋਕ ਬੈਠੇ ਨਾ ਉਹ پاکستان دی خیر خواہی رمدے صاحب نے جویں انہاں آکھے میں اپنی تنخواہ نہیں گیندا رمدے صاحب کو دیکھو نا اللہ انہاں کو عزت دے انہاں اپنی ہر شے ای ملک دے نال لا دتی رفاہی ادارے کو اپنی تنخواہ دیندے پے ایویں اگر ہر بندہ سوچ گنے تے ای ملک دے وچ خوشحالی خوشحالی ہوے جویں تیرے چہرے تے خوشحالی ہو لالا اے گل نہیں ویسے اے شاید رمدے صاحب ٹھیک ہو کام کہنے پہ حسین ایک عملی نمونہ بھی پیش کہنے پہ لیکن اصل اتھے ہون تک جڑے بیوروکریٹ گھنائے ویندن بظاہر وہ آدن جناب اصا کچھ نہیں گھنے پہ لیکن ہوائی جہاز ٹکٹ ریزیڈینس آون ونجان پٹرول دے خرچے تنخواہ اگر ہوندی بڑھ دی لاکھ روپیہ تا اوندے جڑے خرچے ہوندن وہ دا لاکھ ہوندن بظاہر تا وہ آدن جناب اصا جناب تنخواہ نہیں گھنے لیکن اتوں جھرلو پھیری بیٹھے ہوندن انہاں دے کول بہت سارے رستے ہوندے نے بس دعا کرو اے ساڈے جڑے خادم ہیں نا جی انہاں کو اللہ عقل دے وے تے اے بس ایو یاکھن جی اسیں وی کھاندے پیندے سے اسیں غریب کہہ نہیں سے اساں بھکے کہہ نہیں سے والے کدیں کدیں جا کے پینن والا پیالہ توڑن تے اپنے ملک وچ محنت کرن تے عزت نال رہن اللہ کی میں محنت کرے سن ہن شاہ محمود قریشی صاحب آدھے پین کہ ساری فوج کو نیٹو تربیت دے سی بہت اچھی کیڑی سونی گال کیتی نے صاحب او قربان ونجا شاہ جی کہ نہیں اے سوچو کہ تربیت اسا انہاں کو دیونی ہے کہ او سا کو دے سن او لالا انہاں دی تربیت وچ کیا اثر ہو سی تسا آپ سوچو کہ ایک ماں اپنی اولاد کو صحیح طریقے نال تربیت دے سکدی ہے کہ دوجی ماں او خدا دے بندے ہو دنیا دے وچ بہترین آرمی پاکستان آرمی ہے کہ نہیں دنیا دے وچ کسے ملک وچ کوئی مشکل آ ونجے تے انہاں دی فوج تے کام کریندی ہے لیکن اے دیکھو کہ ہمیشہ فتح پاکستان فوج گدی ہے پاکستان ہووے پاکستان تو باہر ہووے تو آپ کو وہ سعودی والی گل یاد ہو سی کہ جیرے ویلے اتھے قبضہ تھی گیا آئی بڑے لوکاں کوشش کیتی آئی وال پاکستان دی آرمی گئی انہاں فتح حاصل کیتی یعنی پوری دنیا دے وچ جڑی فتوحات حاصل کریں دن انہاں کو ہوں نیٹو تربیت دے سی معاف کرایا لالا جی این دے وچ بھی کوئی نہ کوئی گال ہے میں سب سمجھیں دا کمیشن بہت کمیشن کوئی ثبوت ہے توڑے کول